وعلیکم السلام۔ نہیں، ٹھیک ٹھاک آ۔ باجی نوں کی ہونا اے؟ ٹھیک ٹھاک اے باجی۔ آپ ای میں فون کراں تے کراں۔ پرے کی اوترے سگنل نوں وی پرابلم ہوئی پئی اے۔ نہیں، میں کہیا میں آپ ای فون کراں تے کراں۔ تینوں اپنے آپ تے حیا نہیں آؤنی کہ باجی، ایسے باجی نے تینوں ہتھاں چ پالیا تے کھڈایا۔ میں تینوں گل دسدا، فیر وی وڈی بھین آں تے فرض سمجھنی آں کہ گل سمجھا داں۔ عقل تے تینوں فیر نہیں آؤنی۔ قربانی آئی اے سر تے، مینوں پتا لگ گیا، وچھا وی لیائی تے بکرا وی لیائی۔ تے انج نہ ہوئے رن تیری سارے ای چانپاں، راناں کلیجیاں پا کے پیکیاں نوں ٹور دیوے۔ اوہ پیکے وی اوہدے انج نیں جیویں دھی دے گھروں سارا قربانی دا گوشت کھڑنا ہوندا اے نا۔ شرم نہ ہوندی۔ تے بھیناں نوں وی یاد رکھ لئیں، بھیناں سوہریاں دے وچ ہوندیاں نیں، اوہناں دی عزت بڑی ودھائی دی ہوندی اے۔ الو باٹیا، لوکر میں تینوں ای گلاں کرنیاں۔ سوہنا بڑا گوشت گھلی دا اے، سوہنی ران، چانپاں، کوئی واہوا سوہنے کلیجیاں شلیجیاں، صحیح طرح۔ رن تیری ٹائم نال ای گوشت صاف ستھرا شاپراں چ پا کے ٹور دیندی گڈی تینوں بٹھا کے۔ تینوں عقل ای کوئی نہیں۔ ایں تے کھوتے وی نہیں کردے۔ میں گل کرنی پئی سی جو پچھلی واری ساڈے نال عید تے ہوئی سی، پر فیر وی آہنی آں۔ ماں نے ماواں دے تھاں آکھیا سی، رہیں بھرا دے نال تے بھیناں دے نال۔ تے بھرا فیر وی نہیں عقل والی گل کردا، نہ سندا، نہ پچھدا۔ ہاں۔ تے فیر میں کہیا چل فیر وی عقل دے لاں۔ دوجیاں بھیناں روکدیاں سن پئیاں نکیاں مینوں، نہ کر باجی فون، نہ کر۔ اگے تیری کنی کو عزت رہ جاندی اے۔ تے میں کہیا نہیں، میں اپنا فرض ادا کرنا اے، اگلو اگلے دی مرضی۔ ہیں؟ تے رن نوں آکھیں ہن ذرا بریک تے پیر رکھے۔ دھیاں دا حق ہوندا اے، بھیناں دا حق ہوندا اے۔ کلا سوہریاں دا، سالیاں دا حق نہیں ہوندا۔ ہاں۔ نہ تسی کاہدے منہ وٹ کے بیٹھے او؟ میرا بھرا اے، چنگا کیتا میں۔ اوہنوں وی پتا لگے۔ کمائی میرے بھرا دی، تے چنگا چنگا گوشت، سارے راناں چانپاں اوتھے جاندیاں نیں۔ کیتا فون، نہ گھلے گا تے اگلا فون وی کھڑک جائے گا، فکر نہ کرو۔ کی تسی تیجے کو دن میرے چفیرے بہہ جاندے او؟ دادی کوئی دادے دی گل سنا، کوئی دادے دی گل سنا۔ کی دادے دی گل سناواں؟ نہ سنیا کرو، میرا دل بھر ہوندا اے، دل اڈدا آسماناں تے تر جاندا اے، مینوں کوئی گھیر پیندا اے فیر۔ تہاڈے دادے نے جیویں تہاڈی دادی نوں رکھیا سی نا، کوئی نہیں رکھ سکدا۔ اوس زمانے چ لوک آہندے سن، جٹ نے جٹی رکھی اے۔ بڑی محبت کر، تندورے روٹیاں لانیاں میں تے سیک نال ای رنگ چٹا گورا لال لگنا۔ تے رات نوں روٹیاں پئی لاواں کراں تے ویہڑے، وڈے ویہڑے ہوندے سن، ساریاں دیاں منجیاں، کوئی 50 جی۔ تے تہاڈے دادے نے نا چوری چوری انج دوروں ویکھنا میرے ول۔ میں اوتھے ای اپنا ہاسا مساں ای کنٹرول کرنا۔ کول میری سس، میری ننان، جٹھانی سارے۔ جے تہاڈی پردادی میرے نال اچی آواز چ گل کردی سی نا، تہاڈا دادا منہ وٹ لیندا سی، روٹی نہیں سی کھاندا۔ لے، انج دی محبت۔ 14 میرے بچے سن، بچیاں دی کی ضرورت سی مینوں تنگ کر جان؟ انج تہاڈے دادے نے رکھیا سی۔ میں کیویں تینوں دساں، باہر لے جانا، آکھنا، جٹیے آ چوڑیاں چڑھا دیاں، جٹیے آ گولا کھوا لیاواں۔ کی دساں تہانوں، کی دساں؟ لوکی سڑدے سن، اینا بھجدے سن۔ میں وی نال تہاڈی ماں طرح ٹوں ٹوں کر کے نہیں ساں پیندی۔ جدوں آؤندا ہوندا سی، انج مینوں چاء چڑھ جانے، میں پھیریاں پاندی پھرنا، رل کے روٹی کھانی تے آکھنا، جٹیے تیرے ورگی کوئی نہیں مٹیار۔ کی وقت یاد کرا دتا جی، ہن تے اکھاں وی بھر ہوندیاں نیں، دل وی بھر ہوندا اے۔ اچھا، میری گل سن لو، تہاڈے تائے the phone آیا اے کہ دادی نوں نا اسی ہن مہینہ تہاڈے کول گھلنے آں، ساڈے کول مہینہ رہ لیا۔ بئی مہینہ رکھ کے تے ماواں نوں لوکی انج کردے نیں؟ ایڈا تہاڈا تایا فراڈیا اے تے فراڈن تہاڈی تائی اے۔ تہاڈا پیو ہون لگا، میں پیچ لئی منجی تے سر بنھ کے، تے تسی کہنا اج تے امی نوں الٹیاں، اج تے کوئی حال ای نہ، امی کول ہانڈی روٹی وی نہیں ہوئی، امی دے لک چ وی درد، جو جو کجھ تہاڈے منہ چ آیا۔ آ گیا پیو تہاڈا؟ ہائے، کچھ وی نہ، اج سارا دن اٹھیا ای نہیں گیا، جسم چ سوئیاں ٹردیاں سن، پتا نہیں کسے نے جادو کیتا اے، پتا نہیں کہ ڈاکٹراں کول گئی تے اوہنے پنج ٹیسٹ لینے نیں، ٹیسٹاں توں بعد گانہہ ٹور دے گا کسے ڈاکٹر کول۔ انج ای میں تے 6 مہینے جوگی ہو جاں۔ ہن تے اپنے بچیاں دی روٹی نہیں پکدی، بندیا میں کی کراں؟ نالے تیرے بھرا the phone آیا سی کہ امی نوں ہن مہینہ لے جاؤ۔ تینوں پتا میں دل دی ماڑی نہیں، میں تے آپ آہنی آں بزرگاں نال رحمت ہوندی، میرے کول آ کے رہن، میرے بچیاں دی دادی اے، میں اوہناں دی خدمت کراں، ثواب کماواں۔ پر نہیں، اوہ جسم چ جان، جدوں میں جو اوہناں نوں لیا کے بتاں طرح بٹھا چھڈنا، وچاریاں نوں نہ روٹی پانی ٹائم نال نہ دو، کیونکہ میں تے اپنے آپ جوگی۔ اچانک کتھوں آیا؟ روز میں رات نوں رونی آں، توں ستا ہوندا ایں۔